پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی فوج اور اس دی بدنام زمانہ ایجنسیاں جدوجہد آزادی وچ مصروف عمل کشمیری عوام کو ڈرانے اور دھمکانے دے واسطے بڑے پیمانے دے اوتے کریک ڈاؤن، خانہ تلاشیاں اور چھاپے مار رہی ہیں۔ پورے مقبوضہ جموں کشمیر وچ نہ صرف کریک ڈاؤن وچ واਧਾ ہویا ہے بلکہ ہر دیہڑے مارے جانے والے چھاپیاں دے وچکار کشمیری عوام دے اوتے ظلم و تشدد وچ بھی کئی گنا واਧਾ ہویا ہے۔ بدنام زمانہ بھارتی ایجنسی NIA سن مقبوضہ جموں کشمیر دے اندر جماعت اسلامی دے رہنماواں اور کارکناں دے خلاف بڑے پیمانے دے اوتے خوفناک کریک ڈاؤن شروع کر کے دا ہے۔ نہ صرف جماعت اسلامی دے نال وابستہ لوکاں بلکہ جماعت دے زیر انتظام تعلیمی اداراں اور مدرسیاں دے اوتے بھی چھاپیاں دا سلسلہ جاری ہے۔ 10 فروری کو بدنام زمانہ بھارتی ایجنسی سن مقبوضہ جموں کشمیر وچ کئی مقامات دے اوتے گھراں دے اوتے چھاپے مارے۔ NIA اہلکاراں سن بھارتی پیراملٹری فوج دے نال مل کے کولگام، سرینگر، بارہمولہ اور جموں اضلاع دے مختلف علاقیاں وچ جماعت اسلامی مقبوضہ جموں کشمیر دے رہنماواں اور کارکناں دے گھراں دے اوتے چھاپے مارے ہیں۔ جماعت اسلامی دے رہنماواں اور کارکناں دے گھراں دے اوتے یہ چھاپے حق خود ارادیت دی جدوجہد دے نال وابستگی دی وجہ تے مارے جا رہے ہیں۔ دستاویزات قبضے وچ کیتے جا رہے ہیں۔ تعلیم، صحت اور پسماندہ لوکاں دی امداد دے واسطے قائم اداریاں سمیت جماعت اسلامی دی سماجی اور فلاحی سرگرمیاں تھیں وابستہ لوکاں کو گرفتار کیتا جا رہا ہے۔ جماعت اسلامی مقبوضہ جموں کشمیر کے خلاف کریک ڈاؤن سیاسی انتقام دی بدترین شکل ہے جس کا مقصد کشمیری عوام کو سماجی، مذہبی اور سیاسی طور دے اوتے اپنے وطن دی خدمت کرنے دے جذبے دی سزا دینا ہے۔ بدنام زمانہ بھارتی ایجنسیاں دی ان کاروائیاں اور مظالم تھے کشمیری عوام کو انہاں دی جدوجہد آزادی دی کسی بھی صورت وچ روکیا نہیں جا سکتا۔ مقبوضہ جموں کشمیر وچ کریک ڈاؤن اور چھاپے ہر دیہڑے دا وتیرا ہے۔ کریک ڈاؤن، چھاپے، منمانی گرفتاریاں اور املاک کی ضبطی کشمیری عوام کو آزادی دے واسطے کیتی جانے والی جدوجہد تھیں کسی بھی صورت وچ نہیں روک سکتے۔ کریک ڈاؤن، چھاپے اور گرفتاریاں وچ واਧਾ کشمیریوں کو محکوم بنانے دے واسطے مودی حکومت کی مایوسی کو ظاہر کرتا ہے۔